نوجوانوں جڑے ویلے کربلا دے میدان چ قادیاں دا قافلہ جا رہا قیدی بنا کے نبی دیاں شہزادیاں نو لے کے جا رہے حضرت امام زین العابدین نے ویکھیا ایک قصائی بکری پیا ذبح کر دے امام زین العابدین دی اکھاں چ تھرویا گئے فرماندے نے او قصایا اے بکری نو پانی پلایا یا نہیں پلایا کہن لگا جی مینوں مسئلہ یاد ہے جانور ذبح کریے پانی پلا کے کری دائے انہوں میں پانی بھی پلائے انہوں میں پٹھے بھی کھلائے نہیں زین العابدین فرمان لگے کتنے ظالم و کفیوں اور جانوران پانی پلا کے ذبح کر دے ہوں سانو پیاسا ہی ذبح کر چھڑے آج میری ملت نوجوانوں ایسا صبر 71 لاشاں دا ڈھیر تے بیگانی ایک بھی نہیں سامنے پتران دیا لاشاں سجے پاسے بیران دیا لاشاں کھبے بانجے تے بتیجیاں دیا پیچھے غلامہ دیا لاشاں تے لاشاں تے گھڑیر چکھلو کے نا تے ڈولے نہیں آسمان والوے کے پچھے راضی ہیں نہیں سمجھتے آسان کرنا پتران دیا لاشاں چکھلو کے پچھے دینے راضی ہیں کہ ہور دے وہاں تو آواز ہے تو راضی ہے عرض کی دیا اللہ میں اکبر دے کے بھی راضی میں اصغر دے کے بھی راضی عباس دے کے بھی راضی میں سکینہ روندی بیخ کے بھی راضی عرض کی دیا اللہ تو راضی آواز آئی ارجعی الہ ربک راضیۃ مرضیہ اللہ نے فرمایا میری رضا چاہنے والے آؤ تو تے میرے نام مر چلے ہیں میں تیرے تے راضی آؤں جڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اودے تے بھی راضی اللہ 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 ارجعی الہ ربک راضیۃ مرضیہ ویکھو کربلا چ کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا ویکدا ہی لے لیا ہے ایک کربلا اوے جڑی امام حسین نے ویکھی پر میں تو انہوں تھوڑا جدد تذکرہ اس کربلا دا سناون لگا جڑی حسین علی مقام دے بعد سیدہ زینب تے امام زین العابدین نے ویکھی ساڑھے کو 2 چشمدید گواہ نے کربلا دے ایک تاریخی واقعات نہیں ہیں بھائی ساڑھے کو 2 گواہ نے ایک سیدہ زینب تے ایک امام زین العابدین ساڑھے کو 2 گواہ نے کربلا دے میدان دے امام زین العابدین فرما دینے کہ ساڑھا قافلہ مدینہ تو ٹوڑیا سے مکہ آئے 450 کلومیٹر دا سفر کر کے فرما دینے مکہ تو ٹوڑے تے کربلا آئے پیاسا برداشت کی تیاں پکھا برداشت کی تیاں قربانیاں دیتیاں قیدی ہو کے کوفے گئے ابن زیاد نے سانو دمشق ملک شام بھیجیا یزید دے قید خانے اچھ قید رہے تو یزید نے مڑ جدو مدینہ جاون دا سانو دیتا نہ کہ جاؤ پیغام کہ تسی مدینہ چلے جاؤ تے آپ فرما دینے سی کربلا تے کربلا تو مڑ مدینہ آئے فرما دینے مدینہ تو لے کے مدینہ آمد تک 6 مہینے لگ گئے آپ فرما دینے ان 6 مہینے چے اتنے امتحانات اتنے مصائب دے بعد بھی میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹتا نہیں بیکھیا آج کربلا والن دے کربلا دے بعد پہلا پیغام امت دے نام پہلا پیغام جے لکھاں سلام نے نا امام حسین دے آخری سجدے نو تے کروڑاں سلام نے زینب دے سجدے آن حافظ ابو بکر صاحب جتھے عورتاں وین کر دیا نا جنہ موقعوں تے عورتاں وین کر دیا انہاں موقعوں تے زینب سجدے پہ کر دی سی حضرت امام علی رضا رضی اللہ تعالیٰ عنہ کو لوگ انتے نے پوچھا کہ کربلا چی امام حسین نو کتنے زخم آئے کو کہندہ 72 کو کہندہ 82 تے کو کہندہ 103 تو
تسی حسین دے پوتے ہو، تسی دسو کتنے؟ امام علی رضا رون لگ پہ تے رو کے فرما دینے چنگی گل جے نہ پوچھیں. انہیں عرض کی تھی تسی نہ دسو تے کون دسے گا؟ امام علی رضا نے رو کے فرمایا کربلا جو میرے دادے حسین نو اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے. اس صرف ظاہری تیران تے تلواران تے نیدیاں دے زخم نہیں سن، کچھ باتے نے اکبر دا بھی زخم، اصغر دا بھی زخم، قاسم دا بھی زخم، عباس دا بھی زخم، سکینہ تے سغرا دا زخم، اور زینب نو کلیاں چھڑ کے جاوان دا زخم تے مدینہ چھوڑن دا زخم کو چھوٹے سن. کربلا دے میدان دے بعد واقعہ کربلا دے بعد جنہاں نے امام علی مقام نو دفن کیتا نا قبر انور، امام زین العابدین دے عبد الجدید دے دربار چو واپس آئے تو پنڈ والے کٹھے ہو کے زیارت کرنے آئے. انہاں عرض کی تھی حضور ایک گل پوچھنا چاہنے ہیں. فرمایا پوچھو. آپ نے عرض کی تھی گئی حضور جدو اسا امام علی مقام نو دفن کرن لگے سنا تے آپ دے جسم تے کچھ زخم تے او سن جڑے کربلا دے میدان چائے، مگر کچھ زخماں دے نشان جڑے بڑے پرانے نشان سن. حضور او کا دے زخماں دے نشان سن. امام زین العابدین رون لگ پہ. آپ نے فرماؤ تلواراں تے نیزیاں دے زخم نہیں سن. حضور او پرانے زخم پھر کتھوں آئے؟ آپ نے فرمایا جدو مدینے ادھی رات ہوندی سی نا تے میرے ابو حسین بوریاں دانیاں دیا اٹھا کے نا تے مدینہ دے غریباں دے گھر رات نو چھوڑ کے ہوندے سن، بوریاں چک چک کے نشان کر کے سن. واہ حسین میں تیری سخاوت تو صدقے جاؤں. فرمایا انہاں بوریاں دے نشان سن جڑیاں رات نو اٹھا کے بابا جان غریباں دے گھر چھوڑ کے آندے سن. اسی آج 10 روپے غریب نو دینے ہوما تے تصویر کھچ کے فیس بک تے پہلے دینے ہیں. میں کسی غریب نو 10 روپے دیتے وہ ساری زندگی بوریاں اٹھا کے ادھی رات ویلے غریباں دے گھر چھوڑ کے آندے رہے. ابھی حسین دا کردار لوگوں نو پتہ ہونا چاہیے. میری ملت نوجوان حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ کو کسی نے پوچھیا امام علی مقام گھوڑے تو زمین تے کتنی دیر جائے؟ آپ نے فرمایا 9 دقیقہ. فرمایا 9 منٹ لگے. انہیں عرض کی تھی حضور گھوڑے تو ڈگ دیا تے 1 منٹ نہیں لگتا، 9 کیوں لگے؟ فرمایا 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تے نہ زمین تے سی. حضور کتھے سن؟ فرمایا 9 منٹ تک یزیدی امام علی مقام اپنے نیزیاں دیا نوکاں تے چوکے پھر دے رہے. ایک دوسرے وال سٹدا سی تے دوسرا تیسرے وال سٹدا سی. سوچ کر بلا دے میدان چ امام حسین دے جسم تے پھر کتنے زخم نیزیاں دے آئے ہون گے. اس ویلے پتہ نہیں امام علی مقام دی بیٹی سکینہ کیویں روندیاں ہون گیاں. اس ویلے امام زین العابدین تے سیدہ شہربانو تے سکینہ تے زینب دا کی حال ہوندا ہوے گا. امام علی مقام دی شہادت دے بعد یزیدیاں نے امام حسین دے خیمے نو اگاں لگا دیتی، اگ لگا دیتی. عصر دی نماز دا ویلا تو سیدہ زینب خیمے چ بیٹھ کے نماز عصر پہ ادا کر دی. ویر دی لاش دے گھوڑے پہ دوڑ دینے تے او عصر دی نماز پہ پڑھ دی. سیدہ سکینہ خیمے دے بار کھلو کے بابا بابا کہہ کے رو رہیاں. ایک یزیدی ظالم گزریا تے سیدہ سکینہ دے کناں چوں والیاں کھچ کے لے گیا. وہ بالیاں سن جڑی پچھلی چھوٹی عید امام علی مقام نے پہنائیاں سن. سیدہ سکینہ دے کناں چ خون دا فوارہ نکلیا. دوڑ کے پھوپھو دے خیمے چ گئیاں تے جا کے کہندی پھوپھو امی آ دیکھو میرے کناں چ خون نکل گیا کہ یزیدی میری بالیاں اتار کے لے گیا. سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے سکینہ رو رہی. پکڑ کے سینے لگایا تے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی تے پیش کر کے کہنے لگی سیدو میرا پانی قبول کرو. پانی وال ویکھ کے تے ویر دی یاد آگئی. ہٹا کے کہنے لگی جا بی بی پانی لے جا. جدا حسین ویر دنیا تو پیاسا ٹر جاوے اس بہن کو پانی نہیں پیتا جاتا. عورت کہنے لگی میں کوئی بیگانی تے نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں. سیدو خون دے کے اپنا کربلا چ حصہ پا گیا. میرا پانی قبول کرو، میرا کربلا چ حصہ پہ جے. سیدہ زینب نے پانی دا پیالہ چکیا. پیالہ لے کے جڑے ویلے سیدہ فرما دیا میں خیال آیا میں زین العابدین پانی پلا کے آواں. فرما دیا میں پیالہ لے کے زین العابدین دے خیمے چ آ گئی. چمڑے دے بستر تے امام زین العابدین بے ہوش نہیں، سر جو کے گودی چ رکھیا. فرما دیا اکھاں کھول یتیم ہو گیا ہے. پیالہ لبانا لگایا. زین العابدین اکھیاں کھول کے فرمانے لگے پھپھی اماں تو پانی پیتا یا نہیں پیتا؟ فرما دیا تو چھوٹا پہلے تو پی لے.
کہنے لگے پپی اماں کہ پہلے چھوٹیاں پینا ہے پھر میری چھوٹی بہن سکینہ نو پلا دیو سیدہ زینب فرما دیا میں پیالہ سکینہ دے لبنوں لگایا کہنے لگی پپی اماں کہ پانی پلانا ہے زین العابدین ویر نو پلا دیو بخار نال پیا تبدائے فرما دیا کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ پانی دا پیالہ پھڑیا کربلا بل دوڑ پئی سیدہ فرما دیا سکینہ کتھے چلی مڑ کے کہنے لگی پھوپھی اماں کہ پہلے چھوٹی ہی پینا ہے میں اصغر نو پھلون چلی اوتے میرے نالوں بھی چھوٹا ہے سیدہ زینب دی چیخ نکل گئی سکینہ نو دوڑ دیا ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی زمین تے ڈل گیا سکینہ پیاسی رہ گئی سیدہ زینب چکے خیمے والے جا رہی ہوں میاں صاحب فرما دینے اطاعت تو دیا انہاں زور نہیں لایا وہ بیٹھے آیا من رضائی دنیا یتنوں پیاسے ترے گئے او دین دنی دے سوائی سیدہ زینب چوکے تے خیمے چلے جائے نوجوانوں ادھر مغرب دی نماز دا بیلا ہو گیا تے سیدہ زینب تھکی دے کے تے سکینہ نو سلا رہی ہیں خبریں کتنے دن دی بھوک تے پیاس تے کتنے دنوں دے دکھ سن سیدہ سکینہ دی تھوڑی جی آنکھ لگی تے سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز پڑھی مغرب دی نماز پڑھ کے نا تے آپ فرما دیا میں سارے نو خیمے چ کٹھا کر لیا تے آپ فرما دیا میں کٹھا کیتا تے میں غور کیتا وچ سکینہ کوئی نہیں آپ فرما دیا میرا کلیجہ کھم گیا کہ سکینہ کتے گئی آج جو پہلی رات ہے جڑی سکینہ تے زینب نے امام حسین دے باج گزارنی لمبی رات میں چھوڑے والی گزری سہ بریاں دی خبر لے آوے کون محمد سجنہ دور گیا دی سیدہ زینب فرما دیا میں سکینہ نو ڈھونڈنا شروع ہوگی کدے ایک خیمے کدے دوسرے جو سڑے ہوئے خیمے چ جانیاں فرما دیا سکینہ نظری نہیں آ رہی آوازہ دے دیا سکینہ بیٹی سکینہ کتھے میں فرما دیا رات دا اندھیرا گہرا ہو گیا عشاء دی نماز دا وقت ہو گیا سکینہ کتنے نظری نہ آوے فرما دیا اچانک میرے دل چ خیال ہے تو میں کربلا دے میدان وال اندھیرے چ دوڑی فرما دیا آ کے ویکھیا تیاں والے ہو سیدہ زینب فرما دیا میں بیکھیا سکینہ امام حسین دی اللہ تعالیٰ جفا مار کے لٹی سیدہ زینب آواز دے کے فرما دیا سکینہ کی پہ کرنی ہے کہہ لگی پھوپھی اماں نیند آئی سیدھے تو انہوں پتہ نا میں بابا دے سینے تے سونی ہوں سینے تے سون آئی فرمایا سینے تے سون والی ہے قدمہ جو کیوں لٹی ہے کہہ لگی پھوپھی اماں سینہ تے تیرہ نہ چلنی ہو گیا سینہ تے ملے آئی نہیں تے بابا دے قدمہ جو لٹ گئی سیدہ زینب جو کہ خیمے ملٹوڑیاں تے سکینہ مڑ کے کہہ دیئے بابا خیمے جو پھر جاواں گئی جے وعدہ کرو رو سینے تے سلان آیا کرو گے امام حسین دی لاش پھڑ گئی اولادہ والے ہو انہاں تیاں نو پیواں تے بڑے مانو دے جے اے ہن محفل سنن آئے ہو گھر جانا ہے نا دیکھو تیاں جاگ دیا ہون گی کہ میرا بابا اجے نہیں آئے میرے ابو نہیں آئے میں لاہور ایئرپورٹ تے جوان بچی بے ہوش میں کی لوگ پانی پلا رہے میں پوچھے بچی نو کی ہویا لوگ کہنے لگے اسی صاحب دا ابو دبئی ٹر گئے انہیں 2 سال بعد ہونا ہے بچی نے بابا جاندہ دیکھا بے ہوش ہو گئی میں نو خیال آیا اے ابو نے 2 سال بعد آئی جانا ہے اے حال ہے او دا کی حال ہویا بے گا جنہوں پتا سی میرے بابا آنا ہی کوئی نہیں او کربلا دے میدان چ دکھا چ کنج روئی ہوئے گی میری ملت دے نوجوانوں رات گزری جی میں گزری آؤ میں تو 11 محرم دی گل سنا یزیدیاں نے صبح صبح امام حسین دا ایک اونٹ ذبح کر کے نا تو دا گوشت بنا کے سالن پکایا دوپہر ویلے جدو کھاوا لگے نا سارا سالن خون بن گیا شدید بدبو آ رہی ایک یزیدی آ کے امام زین العابدین نو کوڑا ماریا تو کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں تیرا اونٹ بیمار سی فرمایا میرا کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا سا تیرا اونٹ ذبح کر کے سالن بنایا ہے ہن لشکر دے کھانے دا ویلا ہے تو سارا سالن خون بن گیا ہے صبح دی ساری محنت ضائع ہو گئی آپ نے فرمایا میرا کیڑا اونٹ ذبح کیتا جے
کہنے لگا وہ جڑا اونٹاں دی قطار وچ 5ویں نمبر تے کھڑا سی زین العابدین چیخ مار کے رو پے تے فرمان لگے ظالموں کیوں ذبح کیتا جے اس اونٹ تے بیٹھ کے میرا ویر اکبر مدینیوں آیا سی اکبر مدینیوں آیا سی فرمایا اللہ دے ہن فطرت دے قانون اے کہہ رہے نے کہ ہن رب نے ساڈا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا تو سانو جتنا ذبح کرنا سی کر لے ہن باریاں تواڈیاں آ گئیاں ہن امتحان ساڈے مک گئے تو ہاڈے شروع ہو گئے میری ملت دے نوجوانوں 3 دن کربلا دے میدان چ یزیدی رہے 3 دن دے بعد جدوں انہاں نے اپنی لاشاں ظالمہ دفن کر لیاں پر امام علی مقام تے آپ دے روح قادیاں لاشاں انہی کربلا دے میدان چ بکھریاں پئیاں نے اچانک ابن سعد دی آواز آئی تو نے آکھیا انہاں نو گرفتار کر لو تے قیدی بنا لو امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں پہنائیاں گئیاں ایک روایت دے مطابق امام زین العابدین دی عمر مبارک اس ویلے 13 سال سی 13 سال دی عمر ہوئے تے انہیں دکھ اونٹاں تے رسول اللہ دیاں بیٹیاں نو بٹھایا گیا او جڑا پچھلا اونٹ سی نا سب تو او دے تے سیدہ سکینہ دے بیٹھن دی واری جاری امام زین العابدین دے ایک ہاتھ چونٹاں دی مہار تے ایک ہاتھ چ امام حسین دے سر والا نیزہ باپ دے سر چ خون پتر دے چہرے تے پیا ڈگدا ہے زین العابدین کدے بابا ول ویکھدے نے کدے او پردہ دار رسول اللہ دیاں دیاں ول ویکھدے نے نالے روندے نے چھوٹی جی عمر کیڑے امتحان آ گئے پیدل ٹرنا ہے کوفے تک جانا ہے میرے امام علی مقام دا پتر جد ٹریا نا نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب دن بنے کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی نوجوانوں جڑے ویلے کربلا دے میدان چ قادیاں دا قافلہ جا رہا قیدی بنا کے نبی دیاں شہزادیاں نو لے کے جا رہے حضرت امام زین العابدین نے ویکھیا ایک قصائی بکری پیا ذبح کر دے امام زین العابدین دی اکھاں تے تھرویا گئے فرماتے نے او قصایا اے بکری نو پانی پلایا یا نہیں پلایا کہن لگا جی مینوں مسئلہ یاد ہے جانور ذبح کریے پانی پلا کے کری دائے انہوں میں پانی بھی پلائے انہوں میں پٹھے بھی کھلائے نہیں زین العابدین فرمان لگے کتنے ظالم و کفیوں او جانوران پانی پلا کے ذبح کر دے ہوں سانو پیاسا ہی ذبح کر چھڑے آج نوجوانو امام زین العابدین روتے جا رہے ایک بابا قریب آگے کہنے لگا پترا رونا فرمایا بابا میں کیوں نہ رواں اللہ نے قرآن جب فرمایا باب یتدعینا من الحزن اللہ دے نبی یعقوب دا ایک یوسف بچھڑیا باپ دی اکھاں پتر دے کم چ نبی نہ ہو گئیاں فرمایا او دا ایک یوسف بچھڑیا سی میرے سارے یوسف ہی بچھڑ گئے نے آپ نے فرمایا میں کیوں نہ رواں انہیں آکھیا تو کلا قیدی نہیں بنیا اللہ دے نبی یوسف ہی قیدی بنے نہیں فرمایا قید یوسف دی قید عابد دی ایک فد فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں جبانو سارا دن قافلہ ٹر دے رہتی امام زین العابدین ٹر کے پیرا چے چھالے پہ گئے وہ شہزادے مدینہ دے جنہ دکھ کدے بیکھے نہیں سن رات ہوئی نا تے اچانک امام حسین دے سر والا نیزہ زمین چ کھب گیا یزیدیاں بڑا زور لگایا نیزہ اکھڑ دا نہیں ایک یزیدی امام زین العابدین نو کوڑا مار کے کہنے لگا تیرا ابا نیزے تے قرآن پڑھ سکتا ہے تے اے نہیں دا سکتا کہ ٹردہ کیوں نہیں امام زین العابدین ہاتھ جوڑے عرض کی تھی بابا میرے کل کوڑے ہن نہیں کھا دے جاندے بابا ٹردے کیوں نہیں امام علی مقام دے لبا چو آواز ہے کہ میں ٹران میری سکینہ اونٹ تو ڈگ پئی ہے وہ کیوں ڈگ پئی ہے وہ سارا دن پچھلے اونٹ تے بیٹھی سی نا تے کدے دائیں تے کدے بائیں ہو کے تے ایڈی دور نے دے تے بابا دا چہرہ ویکھن دی کوشش کر دی
پر جدو اندھیرا چھا گیا نا تے ہن اندھیرے چیڑی دور تو بابا نظری نہ آئے تے سکینہ اونٹ تے اٹھ کے کھڑیاں ہو گئیاں کہ بابا نظری آ جان. ایک یزیدی جن نے اونٹ دی مہار پکڑی سونے منہ تے تھپڑ مار دیتا. سیدہ سکینہ اونٹ تو ڈگ پئی تے ریت لیٹ کے فرما دیا نے اکبر ویرا مینوں نال لے جا. آواز نہیں تے کہندی ہے چاچا عباس مینوں نال لے جا. نہ آواز آئی تے کہنے لگی بابا کوئی نہیں سندا تسی ٹھہر جو نال لے جاؤ. امام زین العابدین دوڑن لگے بیڑیاں نال دوڑیا نہ جاوے. کہنے لگے پھپھی اماں ذرا ویکھیا جے سکینہ کتھے رہ گئی. سیدہ زین قافلے دے پیچھے آئیاں دیکھیا سکینہ ریت تے لٹیاں ہونے نالے رو کے کہہ دیا بابا مینوں لے جاؤ میں ڈگ پئی ہوں. سیدہ زین چک لے آ کے اپنی سواری تے بٹھایا گودی تے تھپکیاں دے کے سلایا نالے فرما دیا ان گیاں شالا مرن نہ اے ویر کسے دے تے نہ خون نیوانیاں بیناں جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا. لمبی بات نہیں کردہ کوفے دا بازار آیا تے سیدہ زینب نے سواری کوفے جو گزری. اے اوہی کوفے دا بازار ہے جتو کدے سیدہ مولا علی نہ لائیاں سن. جدو مولا علی خلیفہ بن کے کوفے آئے تے اے شہزادی بن کے ابو نال گزریاں. اج اوہی بازار ہے ادو ابو نہ لائیاں اج ویر نہ لائیاں ادو شہزادی بن کے اج قیدن بن کے آئیاں. ادو لوگا پھلا دیا پتیاں نے چھاور کی تیاں شہزادی آئی ہے. اج لوگ کھجوراں پہ سٹ دینے کدھر قیدی تے پکھے آئے نے. ایک کھجور تے چھوہارا آکے سیدہ سکینہ دی گود چ ڈگا. حضرت جی سکینہ نے گودی چ اٹھا کے تے منہ چ ڈالیا. سیدہ زینب منہ چ انگلی ڈال کے کھجور نکالی. فرما دیا سکینہ تھوڑے دن اور صبر کر جا ویکھی قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر بندی رہے گی. سیدہ تھوڑا اور صبر کر. میری ملت دے نوجوانوں کوفے دے بازار چ قافلہ گزریا. اچانک نہ ایک گھر چو مائی نہ ایک وڈیری جی مائی سکی روٹی دے دو ٹکر تے کمر جھکی ہوئی تے لاٹھی ٹیک دی آئی نہ مائی تے سیدہ زینب دے سامنے اس طرح کر کے سکی روٹی دے ٹکر پیش کر کے کہنے لگی بیٹی تو مینوں قیدن بھی لگنی ہے تے مینوں پردیسن بھی لگنی تے بھوکی بھی ہوویں گی تے روٹی کھا لے. او زینب جدا شوہر عبداللہ بن جعفر مدینے دا سب تو امیر تاجر سے جڑی آپ ایڈی وڈی سخیہ کے جدے دروازے تے ہر ویلے منگتے ہیں دیا قطاراں رہ دیا. ایڈی وڈی سخیہ کہ ایک دن امام حسین ورگے سخیہ کے آکھیا فرمایا باجی زینب تھوڑی سخاوت کریا کر کچھ بچیاں لے بھی جوڑ کے رکھ. متھا چم کے فرما دیا سونیا مینوں انج لگدا رب مینوں دیندا ہی ونڈن واسطے. وہ جڑی آپ ایڈی وڈی سخیہ سی انہوں جدو مائی نے سکی روٹی دے کوفے دے بازار چ روٹی دے ٹکر پیش کیتے نا تو سیدہ زینب رو کے نا تے ایسا کر کے ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں. اسی صدقہ نہیں کھاندے کیونکہ سارے ساڑھا ہی صدقہ کھاندے نے. سیدہ زینب تھوڑا جا کے ٹوریاں پہ مائی آواز دے کے کہہ دیئے بیٹی کون ہے؟ سیدہ زینب مڑ کے فرما دیا ماں قیدی عمر نا جڑے انہاں دیاں ذاتاں نہیں پوچھی دیاں. مائی کہنے لگی میں تینوں ایمیں نہیں پوچھیا میں نے تیرے بچوں مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے. اج پردیسہ چینے مہینے بعد ماں دا ذکر چھڑیا تے سیدہ زینب رو پئی رو کے فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے؟ مائی کہنے لگی بیٹی میں تینوں گل سناواں جدو میں جوان سا نا تے مدینے وسدی سان تے سیدہ زہرا پاک دے گھر میں نوکرانی رہی ہاں. میں سیدہ زہرا دے برتن تے کپڑے دھوندی رہی ہاں. سیدہ زینب مائی دے قریب آ کے نا فرما دیا اماں انہاں ویلیاں دی کو گل تے سنا. مائی کہنے لگی ایک دن میں برتن پہ دھوندی سان تے سیدہ زہرا مینوں پوچھیا بی بی تو میں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہن والی ہاں. کوفے دا نام سن کے سیدہ رون لگ پئی. میں عرض کی تھی سیدہ کوفے دے نام تے روئیاں کیوں؟ فرما دیا نے کہ بی بی میں تینوں گل تے نہیں سنا سکتی پر ایک میری گل یاد رکھی ایک دن کوفے دی گلی ہوئے گی تیری گلی چو ایک دن نا قیدیاں دا قافلہ گزرے گا. جدو قافلہ گزرے نا تے انہاں پردیسیاں نو پانی پلا دے میں یہ ہویا تو انہاں نو کھانا کھلا دے میں. مائی کہہ دیا جب میں بڑیری ہو گئی تو میں اللہ اچانک کا اعلان سنیا کہ گلی چو قیدی پہ گزر دینے. میں نے او سیدہ دی گل یاد سی. میں دوڑ کے بیکھا تے گھر چ کھاون لی کچھ نہیں سکی روٹی دے ٹکر ملے آئی لے کے آ گئی.
بی بی میں تینوں پیش کرنی ہاں. سیدہ زینب روئی جا رہی ہیں تو روکے فرما دیا اما انہاں ویلے دی کوئی اور بھی گل سنانا. مائی کہنے لگی جدو میں مدینے واسلی سیدہ زینب ایک چھوٹی جی بیٹی سی, میں سیدہ زہرا دی بیٹی نو لوریاں دیندی رہی ہوں. میں سیدہ دی بیٹی نال بڑا پیار کردی رہی ہوں. سیدہ زینب رو کے فرما دیا نے اماں میرے چوہے میں خوشبوواں نہیں ہوندیاں, میں زہرا دی ہوئی بیٹی زینب مائی دیاں